گر خدا کو منانا ہے تو گر خدا کو منانا ہے تو کیا کرنا ہے؟ مصطفیٰ کو بنانا پڑے گا۔ گر خدا کو منانا ہے تو مصطفیٰ کو منانا پڑے گا۔ گر خدا کو منانا ہے تو مصطفیٰ کو منانا پڑے گا۔ گر خدا کو منانا ہے تو مصطفیٰ کو منانا پڑے گا۔ گر خدا کو منانا ہے تو مصطفیٰ کو منانا پڑے گا۔ پھر اس گھرانے کی توقیر پہ، اس گھرانے کی توقیر پہ اپنا سب کچھ لٹانا پڑے گا۔ اس گھرانے کی توقیر پہ اپنا سب کچھ لٹانا پڑے گا۔ اس گھرانے کی توقیر پہ اپنا سب کچھ لٹانا پڑے گا۔ رحمان بھائی، حضرت سلمان فارسی آپ نے جڑی پاک سیدہ دے در تے جڑی ڈیوٹی کی تیو شیر پیش کریں۔ صاف کر کے در سیدہ، صاف کر کے در سیدہ یہ دکھایا تھا سلمان نے۔ صاف کر کے در سیدہ یہ دکھایا تھا سلمان نے۔ کیا یہ وہ دہلیز ہے داڑھی کو، سن کے یہ وہ دہلیز ہے داڑھی کو ایسے جھاڑو بنانا پڑے گا۔ یہ وہ دہلیز ہے داڑھی کو ایسے جھاڑو بنانا پڑے گا۔ مصطفیٰ سے وفا کے لیے اپنا سب کچھ لٹانا پڑے گا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، مصطفیٰ سے وفا کے لیے اپنا سب کچھ لٹانا پڑے گا۔ اور حاصل کلام شیر شاہ صاحب، کیونکہ سادات تشریف فرمانے آپ دے پاک گھرانے دی گل کر رہے ہیں۔ حضرت حر علیہ السلام جدوں انہاں دی قسمت نے جدوں پلٹا کھادا تے عاشور تو ایک دن پہلے حضرت امام حسین دے سامنے جدوں انہاں نال ملاقات ہوئی، آپ امام حسین علیہ السلام دے سامنے جدوں انہاں دا سامنا ہویا تے اتھے شیر میں لکھیا تہاڈی سماعتاں دی نظر کر رہے ہیں، مل کے کہہ دو سبحان اللہ۔ سامنے دیکھ شبیر کو، سامنے دیکھ شبیر کو اپنے لشکر سے حر نے کہا۔ سامنے دیکھ شبیر کو اپنے لشکر سے حر نے کہا۔ کیا کہا؟ ان پہ جان وارنے کے لیے حضرت حر اپنے لشکر نو کہہ رہے ہیں اس کے سامنے جڑے کھڑے نے ان پہ جان وارنے کے لیے
مجھ کو اس پار جانا پڑے گا ان پہ جاں وارنے کے لیے مجھ کو اس پار جانا پڑے گا ان پہ جاں وارنے کے لیے مجھ کو اس پار جانا پڑے گا بڑا خوبصورت شعر سورہ آل عمران میں سورہ آل عمران میں سورہ آل عمران میں یہ خدا نے ہے فرما دیا سورہ آل عمران میں یہ خدا نے ہے فرما دیا کیا فرمایا یا محمد مباہلے کے دل یا محمد مباہلے کے دل یا محمد مباہلے کے دل اپنا گھر بار لانا پڑے گا یا محمد مباہلے کے دل اپنا گھر بار لانا پڑے گا سورہ آل عمران میں یہ خدا نے ہے فرما دیا کیا یا محمد مباہلے کے دل آپ پنجتن کو جانا پڑے گا یا محمد مباہلے کے دل آپ پنجتن کو جانا پڑے گا اس پاک محفل دے صدقے دعائے اللہ پاک ساڈی سب دی بار بار مدینہ پاک دی حاضری نصیب فرمائے جیڑا جانا چاہتا ہے تھانوں بلند کر کے کہہ دے سبحان اللہ سبحان اللہ چاہتے ہو حضوری اگر چاہتے ہو حضوری اگر پھر سے راجہ در مصطفیٰ چاہتے ہو حضوری اگر پھر سے راجہ در مصطفیٰ عرض فوراً ہی منظور ہو عرض فوراً ہی منظور ہو درد ایسے سنانا پڑے گا عرض فوراً ہی منظور ہو درد ایسے سنانا پڑے گا گر خدا کو منانا ہے تو مصطفیٰ کو منانا پڑے گا مل کے کہہ دو سبحان اللہ سبحان اللہ ایک بار ذرا مل کے درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ کہ رانا صاحب تشریف فرما نے سید اسلم شاہ صاحبی ایک پنجابی دا کلام میں لکھیا بڑا مشہور ہویا وہ تواڈی سماعت دی نظر کر رہے ہیں کیونکہ انتظامیہ نے انجمن غلامہ نے تاجدار حرم نے یہ حضور دا میلاد سجایا جننے خوش بیٹھے ہو حضور دی آمد تے انہی اونچی آواز نہ میرا ایک کلام کاری شاہ صاحب نے بھی پڑھیا ہے شہباز قمر صاحب نے بھی پڑھیا ہے تے اسی سارے مل کے پڑھنے ہیں میں تا رج رج سونا رج رج او مایا رج رج میں تا رج رج خوشیاں مناواں اللہ دا سونا یار آ گیا میں تا رج رج خوشیاں مناواں اللہ دا سونا یار آ گیا تیرا شکر تے جشن مناواں کرا شکر تے جشن مناواں اللہ دا سونا یار آ گیا میں تا رج رج خوشیاں مناواں
اللہ دا سونا یار آ گیا سرکار کی آمد دلدار کی آمد مکی کی آمد مدنی کی آمد بولو مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ رج رج خوشیاں مناواں اللہ دا سونا یار آ گیا کیونکہ ایک کلام دی فرمائش حافظ ذیشان صاحب جڑے دبئی تو لائیو محفل دیکھ بھی رہے نے تے انہاں دی فرمائش ہے شعر پیش کریں کیویں شادیاں تو ہوئی خوشحال نی تیری گود وچ آمنا دلال نی کیویں شادیاں تو ہوئی خوشحال نی تیری گود وچ آمنا دلال نی پھر تیرے بختاں تو تیرے بختاں تو نی تیرے بختاں تو تیرے بختاں تو باری باری جاواں اللہ دا سونا یار آ گیا تیرے بختاں تو باری باری جاواں اللہ دا سونا یار آ گیا میں تا رج رج خوشیاں مناواں اللہ دا سونا یار آ گیا انجمن غلامان تاجدار حرم دے تمام اراکین نے کیونکہ جدو میں آیا ہی ہاں تے محفل دے شروع ہون تو پہلے سرکار دی آمد تے جنہ سجاوٹ ہوئی ہے لگ رہا ہے کہ سرکار تشریف لے آؤں گے تھے انشاءاللہ اور ساڈا عقیدہ ہے کہ سرکار اپنی محفل وچ ضرور تشریف لے آؤندے نے مل کے کہہ دو سبحان اللہ سبحان اللہ اور کیونکہ انہوں نے تمام انجمن دے گھراں نوں سجایا گلیاں نوں سجایا ہے اللہ پاک نے اپنے محبوب دی خوشی عرشاں تے کیویں منائی انج رب نے بھی خوشیاں منائیاں نے سارے جگ اُتے رونقاں بنائیاں نے سارے جگ اُتے رونقاں بنائیاں نے تے پھر انجمن دا ایک ایک فرد کی کہہ رہے ہیں میں بھی گلی گلی میں بھی گلی گلی ہو یارا گلی گلی ہو تو بھی گلی گلی میں بھی گلی گلی محفل سجاواں اللہ دا سونا یار آ گیا میں بھی گلی گلی محفل سجاواں اللہ دا سونا یار آ گیا سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مکی کی آمد اور جدوں سرکار دی آمد ہوئی تے اماں حلیمہ سعدیہ سرکار نو اپنے گھر لے کے آئیاں تے جنہاں دائیاں نے حضور نو ویکھیا نے سی اماں حلیمہ نو پوچھدیاں نے اے حلیمہ جیڑا لال تسی لے کے آئی ہو انہاں دی کوئی نشانی تے دسو ہن نشانی کی دس رہی ہیں مل کے کہہ دو سبحان اللہ سبحان اللہ او دے ورگا اور کوئی ہونا ہے تے کی کہنی ہے سارے جگ نالوں ود کے او سونا ہے سارے جگ نالوں ود کے او سونا ہے پھر حلیمہ سعدیہ کہنی مینوں لٹ لیا مینوں لٹ لیا سیو مینوں لٹ لیا عربی مینوں لٹ لیا ڈھولن مینوں لٹ لیا ماہی مینوں لٹ لیا عربی مینوں لٹ لیا ڈھولن مینوں لٹ لیا ماہی مینوں لٹ لیا ڈھولن مینوں لٹ لیا عربی مینوں لٹ لیا نی مینوں لٹ لیا مینوں لٹ لیا ہو مینوں
लुट लिया, माही मैनू लुट लिया, ढोलन मैनू लुट लिया, अरबी मैनू लुट लिया, माही मैनू लुट लिया। खुशी शाह साहब अल्लाह इन्होंने सलामत रखे, इन्हां दी खुशी एवें ही हुंदी है हर महफिल विच। मैनू लुट लिया सोने लुट लिया, नी मैनू लुट लिया, मैनू लुट लिया जिद्दियां अदावां, अल्लाह दा सोना यार आ गया, मैं ता रज रज खुशियां बनावा, अल्लाह दा सोना यार आ गया। मिलके कह दो सुभान अल्लाह, सुभान अल्लाह। और क्योंकि एक शेर राणा साहब ने हुक्म किया है, वो कलाम दा फिर आखिर ते सीधा पढ़ांगा कि पाक मुहम्मद दा दरबार बड़ा सोना है, पाक मुहम्मद दा दरबार बड़ा सोना है, रब दी सो रब दा दिलदार बड़ा सोना है, रब दी सो रब दा दिलदार बड़ा सोना है, रब दी सो रब दा दिलदार, रब दी सो रब दा दिलदार बड़ा सोना है, रब दी सो रब दा दिलदार बड़ा सोना है। न ऐसी जुल्फे न ऐसा चेहरा, सुभान अल्लाह। न यूं किसी पे शबाब होगा, मिलके कह दो सुभान अल्लाह, सुभान अल्लाह। आहा, ये बड़ा खूबसूरत कलाम थोड़ी समातन नजर करें। जिन्ने भी हुजूर दे आशिक बैठे ने सारे मिलके पढ़ेंगे। न ऐसी जुल्फे न ऐसा चेहरा, न यूं किसी पे शबाब होगा, न ऐसी जुल्फे न ऐसा चेहरा, न यूं किसी पे शबाब होगा, न ऐसी जुल्फे न ऐसा चेहरा, न यूं किसी पे शबाब होगा, फिर जवाब होंगे सभी के लेकिन न मुस्तफा का जवाब होगा, जवाब होंगे सभी के लेकिन न मुस्तफा का जवाब होगा। और शेर भाई सदाम यूनुस जट साहब जो ग्रेट ओवरसीज दे ओनर ने और उन्होंने भाई रहमान साहब भी सुनते क्योंकि सदाम भाई नहीं ने, वो शेर पेश करें। बरोज़े महशर हसीन सारे जो होंगे यकजा मुकाबले को, बरोज़े महशर हसीन सारे जो होंगे यकजा मुकाबले को, फिर कसम खुदा की बरोज़े महशर, कसम खुदा की बरोज़े महशर बिलाल का इंतखाब होगा, कसम खुदा की बरोज़े महशर बिलाल का इंतखाब होगा। जो जुल्फ बिखरे तो रात होगी, जो चेहरा निकले
تو دن چڑھے گا پسینہ ان کا پسینہ ان کا گرے گا جس جا پسینہ ان کا گرے گا جس پر وہی تو ذرہ گلاب ہوگا آخر تے کہ شاہ صاحب اسلم شاہ صاحب ساڈے نال بڑا پیار کردے نے اللہ پاک انہاں نوں سلامت رکھے بچپن تو میں انہاں دے چھتر سایہ اور سید فریاد حسین شاہ صاحب سید خوشی شاہ صاحب رانا صاحب جنہیں بھی باقی سادات نے اور تمام پنڈ والے جنہیں بھی تشریف فرما نے ایک کلام میں تھے پڑھیا وہ بڑا مشہور ہویا اور اس کلام تے میں نے عمرے دا ٹکٹ بھی ملیا ہے میں سرکار دے در دی حاضری بھی کر کے آیا آخری وہ کلام دے 2 اشعار سارے مل کے پڑھنے ہیں دعا ہے کہ اللہ پاک سانو سب نو بار بار مدینہ پاک دی حاضری نصیب فرمائے مل کے ایک باری درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ تیرے در تے آقا سوالی جو آوے پرے چولیوں دی او خالی نہ جاوے تیرے در تے آقا سوالی جو آوے پرے چولیوں دی او خالی نہ جاوے میں مجبور ہاں میں کیویں در تے آواں یا رسول اللہ میں مجبور ہاں میں کیویں در تے آواں مدینے دے نقشے میں دل وچ بناواں کرم جے کرے سونا در تے بلاوے کرم جے کرے سونا در تے بلاوے ہے کی کول میرے میں کیوے چ سکنا ہے کی کول میرے میں کیوے چ سکنا یا رسول اللہ کی کول میرے میں کیویں چ سکنا تیرے در نو آقا کیویں ویکھ سکنا ایہو سوچ آقا مینوں پئی ستاوے ایہو سوچ آقا مینوں پئی رلاوے خیالاں دے وچ میں مدینے چکماں خوشی نال راجا او دے پیر چما کہ دے مدینے تو جیڑا سنیڑا لے آوے مدینے تو جیڑا سنیڑا
لے آوے تیرے در تے آ